مالک گواہ ہے۔ ہون ایک بی بی دا آخری نا حضرت عباس نے نا چایا، میرے مالک نے فرمایا علی اصغر دی اماں توڑا مامل تیار ہے، بی بی آؤ مامل تے بو۔ غازی ویکھیا تے سین نہیں آئی، پھر میرے مولا فرمایا اصغر دی اماں، سین نہیں آئی۔ حسین فرمایا عباس اندر مرتے نہیں گئے۔ غازی یہیں گیا تے واپس آیا۔ حسین آدھے نیڈا بہادر ہو کہ پاک گالے چاہ گئی ہے۔ غازی آدھے مولا تو پاک نو رونا ہے، شکر کر میں مر نہیں گیا، جیڑا میں اندر منظر ویکھیا ہے۔ حسین آدھے کی ویکھیا ہے؟ آدھے مولا آگے جا، اے بھار میرے تو نہ چوا، مولا آگے جانا، صبر دا پروردگار تو میں، مولا آگے جا۔ حسین حویلی وچ قدم رکھیا ہے، کوئی سمجھے تا میری پوری مجلس ایس جملے واسطے ہے، کوئی سمجھے اے ویڑے وچ چادر ہے، چادر اتے 39 گھر دی چابی پئی ہوئی ہے، تے عزادارہ رباب ہے، ایتھے پتر چایا ہویا ہے، نال دھی کھلاری ہوئی ہے۔ میری سائن تالے تے ہاتھ رکھ دیئے، تالا بند کرن لگ دیئے، تے ویڑے وچوں سغرا دا مینہ دا شالا ماں کسے دی نہ مرے۔ شریف و حسین دھی کولوں کنڈ پچھوں ٹر دے جناب رباب کول آ گئے، جتھے این پتر چایا ہویا سنا، ایتھے اے پتر چایا ہوئے تے ایتھے نال دھیئے۔ حسین آدھن ہٹ جا اصغر دی اماں، تالا بھی میں آپ لانا، چابی بھی میں آپ رکھدا، تیرا صرف ایک کم ہے، تو ویکھنا ہے میری ابان، میں کرساں اشارہ تے ادھن ٹرنائی جدن میں اشارہ کراں، ایسیاں خاموش قدمہ نال ٹرنائی وہ میری دھی تن ویکھے نا، کدائیں میری دھی مر نہ جائے۔ تالا لایا تے میرے مولا فرمایا پتر سنبھال، دھی سنبھال، میرے اشارے دا انتظار کر۔ شریفہ ٹردہ حسین دھی دے سامنے آیا ہے، آخری باری دھی دے سامنے حسین دو زانو ہو کے بیٹھا ہے، تے میرے مولا فرمایا بسم اللہ میری لاڈلی دھی۔ بی بی فرمایا بول کبرا دا بابا۔ سیدہ دے میرے بیڑے دی رونا، بولو اکبر دے بابا۔ سیدہ دے میری پیاری تھی، بولو اکبر دے سجاد دے بابا۔ سیدہ دے نون اپنے نانل میرا نا چاہنا، میرے بیڑے دی زہرا۔ بی بی آدھیے بول سکینہ دا بابا۔ سیدہ دے میں انہ دا بابا، تیرا کچھ نہیں لگدا دیئے جنہ دا لگدا ہے، اور تیرے نال پیا ویندی ہے، میرا لگدا میں نقبہ